سران دی دیوان کے کھلوتے ہیں اپنے چاچے ودے آدم میرا چاچا کلمہ پڑھ لے تے میں محمد آکے امدی بنوائے اگو چاچا دے مرنا لے بستر تے پہ آئی او آدھے محمد میرا بدریا کعبے دے رب دی قسم تو محمد بھی سچا ہے تیرا کلمہ بھی سچا ہے تیرا قرآن بھی سچا ہے مگر میں نہیں مننا کیونکہ جڑی میری قوم ہے او تا آپسی کے مرد ویلے ساڑا چاچا ساڑا نک کٹوا گیا ہے اللہ فرمانے میرا پاک پیغمبر محمد رسول اللہ تو تعلیم تے تبلیغات کرے دے ونجو جدا چاچے نے جواب دیتا ہے اللہ دے پاک پیغمبر نے آتے میرا چاچا کان دے اندر آکے ہوڑ چاہیلا قیامت علی دن میں گواہی دینی ہے اللہ میرے چاچے نے کلمہ پڑھے اس کو بغیر چھوڑ مگر چاچا اتنے زد تے تکبر دینا دے اندر آیا ہوتا ہے کہ وطوی کلمہ نہیں پہ پڑھتا اللہ دے پاک پیغمبر نے رونا شروع کر دیتا ہے جدا چاچے نے جواب دیتا ہے اللہ دے پاک پیغمبر روندے آندے نال نال جڑے ساتھیاں اوی رونا شروع کر دیتا ہے انجرے اللہ دے پیغمبر کے اتو اللہ کریم جو چڑھے رحمت نو جو چڑھے اللہ کریم جبرائیل امین بھیجے ون جبرائیل میرا محمد وڈا دکھے بیٹھے وج گیا اللہ اللہ پاک فرماندے گھبرانے میرا سونا ٹینشن نہ لے پریشانیاں کیوں بدلنا تو بتا پریشان ودے کہ میرے چاچے نے میرا کلمہ نہیں پڑھیا نہیں میرا سونا پیغمبر لا تہدی من احببتا گھبرانے میرا سونا تینو ہدایت دیواں یا نہ دیواں اے مردیاں چلاون والا کون ہے مرضیاں چل دیاں تو اس مالک دیاں چل دیاں اس واسطے میرا پاک پیغمبر محمد رسول اللہ تو غم نہ کرو بلکہ تو ہی دریا صدا لانے ونجو کوئی مننے نہ مننے سر بھنے اپنا آپ اپنی آخرت خراب کرے سی مگر تو سجدہ تبلیغ تے تعلیم دینی ہے تیس قرآن کتاب دینان دینی ہے میرا پاک پیغمبر کیونکہ جدا اللہ دے پاک پیغمبر نے قرآن دینان تعلیمات تبلیغات شروع کر دیتی ہیں اللہ دے پاک پیغمبر دی برادری دشمن بن گئی ہے چاچے دشمن بن گئے اپنے بھی دشمن بن گئے بیگانے بھی دشمن بن گئے اللہ دے پاک پیغمبر من دی تعلیم تو بعد نہیں پیاندے اس سرگوتا دے نوجوانوں بلکہ اللہ دے پیغمبر ود ود کے اعلان ودے کرندے اللہ دی الوہیت اللہ دی وحدانیت بیان ودے کرندے اتا کہ اللہ دے پاک پیغمبر دے دندان مبارک ظالمن شہید کر دیتے گیا اللہ دے پاک پیغمبر دا متھا مبارک بھی زخمی کر دیتا ہے اتنا خون نکلے کہ اکھا مبارکہ بھی بند ہو گیا خون دنال رو رہے اللہ دے پیغمبر رو رو کے اللہ اے ذکر تو میرا اتنا نرم جسم نہ بناوے ذکر بنا دیتے ہی اتنی سخت کو میرے تے مسلط نہ کرے اللہ دے پاک پیغمبر نو تکلیفاں بھی دتیاں ظالماں نے مصیبتاں بھی دتیاں ظالم